شالا بھیرا بھین دے سامنے نہ روے بی بی آدھی تو رونے میں بھینا کن لے ونیا بی بی آدھی تو نہ رو بھینا دی نب ویسی بی بی آدھی تو نہ رو بابے دی تصویر عباس غازی ہاتھ بان کے آدھے اللہ دنات کوئی جرنیل وکھا جڑا طاقت رکھ دوئے تے لڑیا نہ ہوئے آئے کر کے رومانا لیا بی بی آدھی ابا سوال دہرا میں جواب دیواں ہاتھ بان کے پیادہ آلیا کوئی جرنیل وکھا جڑا طاقت رکھ دوئے تے لڑیا نہ ہوئے مقدی اس وین تے مجلس بی بی آدھی نیڑے میں نو مو چما میرا لازدہ مہمان بھرا میں جرنیل وکھاواں ایک جرنیل مدینے دا شہرہ بی بی آدھی ایڈی طاقت رکھ دہا اوندی انگلی نال سورج چڑھدا بھی ہاں اوندی انگلی نال سورج لہندا بھی ہاں ایڈا دلیرا پر لوگ اوندی زوجہ نو مار دے رہے نہیں آیا جندی ہائے نہیں نکلی لوگاں اس جرنیل دے گالے چ رسیاں جندے مذہب ماتم جائے جو بڑا بہادرہ لوگ انہیاں دھیاں نو مار دے رہ گئے آئے کر کے رومانا لغازی آدھے کونا بی بی آدھی بابا علیہ سبحان اللہ سبحان اللہ درین قربان کرا حقل ماری آلیا فرمین دے رکیہ آج بھین نہیں آج ماں ام البنین بان کے عباد گھوڑا قریب لیا میں باغ نفدیاں ترکا بیچ ہاتھ پا ہائے کر کے رومانا لیا عباس دیہے کے کاکھے سہ نیرن بسم اللہ پڑھ کے بھینا گھوڑے تے چڑھایا وہ جوانا غازی گھوڑے تے آیا تاریخہ دیئے جنا اکبر ٹریا ہر بی بی وین کر کے آکھیا واہ محمدہ جڑے ویلے قاسم ٹریا ہر بی بی وین کر کے آدیا واہ حسنا جدا غازی ٹریا علی دیاں دھیاں پتھران دا ماتا آئے کرنا لیا ہر بی بی رو رو کے آدیا واہ حجابا پردہ بڑا پیارا آیا پردہ بڑا پیارا آیا